کمال ہو گیا سرکار نے چلو سرکار کا کمال ہو گیا سرکار کا کمال ہو نے اپنے پاس بلا لیا یا اللہ ہمارے یار کا دوست کا سلام قبول فرما یا رسول اللہ اس کو سونا بچہ عطا فرما اس کے کاروبار میں برکت عطا مالک طارق دے اپنا فضل دے کرم فرما مالک طارق دے اپنا فضل دے کرم فرما بچوں تے یا اللہ آج یہ فرید دی بچوں تے فضل دے کرم فرما یا اللہ بہت زندگی عطا فرما یا اللہ اپنے ابریز خان کے پترے بہت زندگی عطا فرما شمس تے اپنا فضل دے کرم فرما یا اللہ حاجی ہدایت خان تے اپنا فضل تے کرم فرما بہت زندگی عطا فرما ترقیاں عطا فرما یا اللہ اکرام تے اپنا فضل تے کرم فرما یا اللہ اکرام دے بچیاں تے فضل تے کرم فرما یا اللہ فتح اللہ تے اپنا فضل تے کرم فرما فتح اللہ میں بہت مال دولت عزت تے یا اللہ ساڑھے تے اپنا فضل کرم سارے پراواں تے ساڑھے چاچے دے پتران دے یا اللہ چاچے دے پتران دے چاچے دے پتران دے چاچے دے پتران دے بھی اپنا فضل تے کرم فرما یا اللہ جان شاہ بادشاہ نے جس حصہ سے دعا سے آکھے وہ بھی قبول فرما یا اللہ جنہاں لوگوں نے منو دعا دا آکھے وہ بھی قبول فرما یا اللہ بڑی سونی حاضری لگ گئی ماشاءاللہ اللہ نے قبول کیتا تھے سرکار مدینہ نے بلا لیتا ورنہ کتنے دیہڑے آئے نہ چاہیے حاضری نہیں لگی جڑی آج لگ گئی اللہ میری دعا سارے دے حق دیش قبول فرماوے اللہ اپنا فضل دے کرم فرماوے ڈاکٹر کاشف ڈاکٹر خالد مفتی ڈاکٹر مدثر یا اللہ ڈاکٹر اپنا اعجاز خٹک صاحب انہاں سارے دے خدا فضل دے کرم فرما آمین برحمتک یا ارحم الراحمین